اینیمل ٹی وی تے میں تھوڑا دوست جناب حیدر علی سیال سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دے بٹن نو کرو پریس کے میری آن والی ہر نوی لیٹسٹ ویڈیو نوٹیفیکیشن دوستوں کو پہنچدا رہے اور دوست جناب دیکھتے رہو روزانہ دی بیس تے جناب حیدر علی سیال دوستوں نو ہمیشہ اچھے اور بہترین جانور دکھاندا ہے اور اج بھی جناب دکھاوے گا آج کی جناب ویڈیو 5 سبسکرائبر دی ایک جناب ساڈے دوست نے خریدی انہوں نے جناب گاں واٹس ایپ تے بھیجی سی تے انہوں نے پسند آئی تے جناب انہوں نے خرید لئی جناب 2-3 ٹائم چوائی کرائی ہے اور جناب گاں دے کڑے سنگ نے تھوڑے جے وڈے نے ایسا کوئی مسئلہ ایشو نہیں ہے گا اور جناب بڑی خوبصورت ہے بڑی ہی بہترین ہے گاواں جناب تسی پہچان لو گے کیونکہ جناب حیدر علی سیال دوستوں نو ہمیشہ نیلی دے جانور دکھاندا ہے اور نیلی نہیں پروموٹ کردا ہے تے جناب ساڈے بڑے ہی پیارے دوست جناب حاجی اکرم صاحب لاہور دے جناب انہاں دی جناب اج کل جانور لے آ رہے نے میرے چاچو جناب انشاءاللہ دوستاں نو میرے چینل تے جانور ملن گے اچھے اور بہترین جناب گاں دی ہلے چوائی کرا لئیے کیونکہ ڈالے تے لوڈ کرانے ہوندے نے جانور تے جناب تھوڑے دور جانے ہون تے جانور جناب ساڑ وغیرہ مار جاندے نے اس واسطے جناب گاں دی چوائی کرا لئیے کیونکہ جناب گاں ٹھنڈی ہو جاوے پورے مٹ دے تھن نے اور پوریاں ونڈاں تے نے تے نال جناب اے پیچھے بچہ ہے تسی دیکھ رہے ہو بچہ بھی ماں ورگا ہے تے ایک جناب تانوں سپیشل جناب ایک بچہ دکھان لگا جیڑا کہ جناب پیور امید ہے کہ میری آج دی ویڈیو تانوں پسند آئی ہونی ہے اگلی ویڈیو ویکھن واسطے چینل کو سبسکرائب کرو جناب اپنا بہت سارا خیال رکھنا ہے ملیں گے ایک اچھی اور بہترین ویڈیو دے نال پاکستان زندہ باد پاک آرمی ہمیشہ زندہ باد